خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ اما کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنے آئے 4 پیر مدینے جاندیاں لگ دینے 4 پیروں دیاں لگ دینے تے 8 پیروں دا بیلا دینی دوڑ دا جامی دوڑ دا یامی جے نبی مل پہ دے بیخے آمی نا ملے تے اڑی کی نا دے دیاں رکھی پچھے ماں پہ اڑی کا کر دیا نوجوانوں نے ٹھنڈے پانی دا گڑا پریا ماں دے سرانے رکھے آؤ انہیں کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ٹورن لگے ماں دے قدم چھم کے روئی جا رہے عرض کی تی اماں دعا کری کملی والا گھر میں لے جاوے آئیے میں قرآن پڑھا کہ قرآن مجید متعدد آیات بینات اللہ نے اس مضمون نو بیان فرمایا پھر میں تو انہوں دساں کہ جنہاں نے ماں تے باپ دیا خدمتہ کی تھی رب نے انہوں نے کیسے عروج تے مرتبے عطا کی تھے سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پروردگار نے قرآن دیا نا آیات جب فرمایا عبادت میری کری جا اپنے ماں پیانال اس نے سلوک کری جا پروردگار نے ارشاد فرمایا انہاں نال اف بھی نہ کری انہاں نو ہائے بھی نہ آکھی انہاں نو اوے کہہ کے بھی نہ کدرے بلا دے میں عرض کی یا اللہ بلانا کیویں میں فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ نے ارشاد فرمایا بڑے کریم لہجے دے نال گل کرنی ہے عرض کی یا اللہ کریم لہجہ کیڑا ہے پروردگار نے ارشاد فرمایا یا ایھا الانسان ما غرک بربک الکریم اپنے یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم قرآن دی باری آئی فرمایا انہو لقرآن کریم جدو ماں پیاں دی باری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ نے رجا فرمایا میں بھی رب الکریم میرا یار رسول کریم ہے قرآن کریم ہے فرمایا جی میں تے میرا یار تیرے لی کریم اپنے ماں باپ واسطے میں تو کریم بن جاؤ نوجوانو رب کعبہ دی قسم اٹھا کے کہنا پوری دنیا پھر کے میں جد بھی کوئی مرتبے والا بندہ ملے آؤ نہ پوچھا دا سے مقام کتھو لینی انہیں آکھا یا تے میری ماں دی دعائے کسے نے آکھا میرے باپ دی دعائے کسے نے آکھا میرے مرشد دی دعائے پتہ لگیا مقام جدو بھی ملے دعا مدے نال ملے آؤ جناب چودھری محمد عارف لاہوری صاحب ای بھی جدو ٹائم لین گئے نہ پوچھے نہ کاروبار انہیاں رب نے عزتائیں عطا کی دیاں کتھوں اے مقام لے آؤ کہنے لگے آسی صاحب سوریاں میرے ماپیاں دیاں دعاوانے پتہ لگیا مقام جنوں بھی ملدا ماپیاں دیاں دعاواں دے نال ملدا ہے نوجوانو اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن ملک انطاکیہ تو ملک شام والہجرت فرما رہے فرما دینے رستے دے اندر تھک گیا عرض کی تھی یا اللہ تیرا نبیاں تھک گیا سواری عطا فرماؤ اللہ نے فرمایا پہاڑی دی اونٹے چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے ادھے کل جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں پہاڑی دی اونٹے گیا اللہ دا ولی بیٹھا ہے میں سلام اکھے آؤ انہیں اکھے موسیٰ علیکم السلام فرما دینے انہوں میرے نام دا کیویں پتہ لگیا کہنے لگا نبی اللہ جیڑا رب تو انہوں میرے کل بیج سکتا ہے منوں تو آڈا نام بھی دس سکتا ہے اللہ دے نبی فرما دینے میں دائیں بائیں بیکھے آؤ اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی کوئی نہیں اے بابا سواری کی تھولے آکے دے بے گا عرض کردہ نبی اللہ
کی ہویا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری دی لوڑے میں جتھو بھی لے آکے دیواں اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بابا جدو یاد الہی تو پارے گئے ہویا انہیں آسمان ولوے گیا بدل دا ٹکڑا ہوا چھوڑ دا جا رہے اس بابے نے انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تی آ جاؤ اللہ دے نبی موسیٰ فرماتے نے بابے دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین تی آ کے گھوڑا بن گیا عرض کردہ نبی اللہ بے جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے بہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبیاں تو ولی ہیں فرمایا دس کنیاں کو راتا جاگے بیٹھا ہے کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے کنیاں کو سجدے کر کے اللہ نو راضی کر لے آئی فرمایا بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے بابے دیاں چیخاں نکل گئی عرض کردہ نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا بابا دس شانہ کتھوں لیاں عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا ہوں میری وڈیری جی ماں بیمار ہو گئی نہ کچھ نہیں کی تھا 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہے ہوں عرض کی تھی نبی اللہ جڑے ویلے ماں دا آخری ویلا آیا ہوں میری اماں فرمایا بے پتر آیا جاؤ درہ جاندی وری ماں دے سینے نہ لگے جاؤ نہ نیلی چھت والے نہ دو گلہ کرنی آوانے عرض کی تھی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا اماں نے آت جو کہ عرض کی تھی یا اللہ 20 سال میرا پتر میری خدمتہ کردہ رہے آئے میں جو مانگ دی رہی ہوں میرا پتر لے آکے دیندہ رہے آئے اج میں ٹر چلی آؤں میرے بعد کسے ماما بادگاں دعاواں نہیں دینی آؤ عرض کی تھی یا اللہ میں ایک کوئی دعا دے چلی آؤں جی میں 20 سال میری مندہ رہے آئے جدو میں ٹر جاواں تو اے دیاں مندہ رہی عرض کی تھی نبی اللہ ماں نے دعا کی تھی میری ماں دی روح پرواد کر گئی نہ رو بال والے مرنا تے سارے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مر جائے نہیں تے پوچھئے دیکھ لوں جی دی ماں مر گئی ہے میاں صاحب فرما دینے اے باپ مرے سر ننگا ہووے تے بیر مرنے کنڈ خالی تے باپ مرے سر ننگا ہووے تے بیر مرنے کنڈ خالی اے ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشا اے کون کرے رکھوالی موسیٰ کلیم کو ہے دور دے آئے تے اتنی او ولی تے میں نبی میں نبی نو دے کل بھیجے تے انہوں انہی شانہ دیتی ہیں کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیں دے اللہ فرمایا موسیٰ تو اس گل تو حیران ہے انہیں بدل دے ٹکڑا زمین تے بلائے فرمایا کہتے ہو بابا ہاتھ چکے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے تے دعا میں ہوتی یہ بھی مان لنی ہے کیونکہ ماں بابے وال نہیں پہ ویکھدا میں تے ماں دی دعا وال پہ ویکھنا ہوا یہ دا مطلب ہے کہ پچھلیاں قوموں تے جڑے ولی بنے ہو ماں دی دعا نہ بنے تے ماں دی دعا اج بھی موجود ہے تے ولایت ابوہ اج بھی کھلا ہے یہ دا مطلب ہے اج بھی کو ماں پہ دی دعا لے لے تے اج بھی وہ ولی بن سکتا ہے دعا کریا کرو ماں نہ جائے اج ماما روندیاں تے باپ کو لاندے میں تو ہاڑی گل تے نہیں کردا تسی تے فرما بردارو پر او ماما جڑیاں وڈیریاں ماما رو کے آ کے کہہ دیا اسی صاحب کوئی تعویذ لکھ دیو کو وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں اس ویلے کلیجہ پھٹ دے
मां ते बाप की कदर वेखनी होवे ना ते अपने पिंड ईद वाले दिन वेखियो जदों सारा पिंड नवे कपड़े पा के ईद मनादा होवेगा। पर जिन्हां दी मामा ते बाप टुर गए ना उन्हें ईद पढ़ के घर नहीं जाना, उन्हें ईद की नमाज पढ़ के कब्रिस्तान जाना। सारा जमाना ईद मनादा होंदा ते कब्रिस्तान कोई मां की कब्र ते रोंदा होंदा, कोई बाप की कब्र ते रोंदा होंदा। जेड़े ईद वाले दिन कब्रिस्तान रोंदे ने उन्हां कोल पुछो मां की होंदी है, उन्हां कोल पुछो बाप की होंदा है। फिर ईदा भी ईदा नहीं लगदियां जदों मापे टुर जावन। लोगों को कब्रिस्तान चो डर लगदा है, पर जदों मां कब्रिस्तान टुर जाए ना फिर कब्रिस्तान चो डर भी नहीं लगदा। मेरी मिल्लत के नौजवानों, एक दिन नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इशा की नमाज पढ़ाई। इमाम बहकी रहमतुल्लाह अलैह ने शोबुल ईमान के अंदर हदीस पाक लिखी कि इशा की नमाज पढ़ा के जदों रुख अनवर सहाबा वल कीता ते हुजूर दी अखियां च इंज अथरू जिवें तस्बीह टुट जावे ते तस्बीह दे दाने गिरदे। सहाबा ने अर्ज की सोनिया असां ते तुहाडे वजू दे पानी दा कतरा कदे जमीन ते नहीं डिगन देता, तेरे अथरू माइया कौन वेखे? कमली वाले क्यों रोंदे हो? या रसूल अल्लाह किसे दुख देता ते सानू दसो, असी अपने पुत्र तुहाडियां जुल्फां दे कुंडलां तो बाहर देंगे, क्यों रोंदे हो? सैयद आलम ने फरमाया सहाबा मैनू कोई गम नहीं, मैनू किसे कोई तकलीफ नहीं देती। अर्ज की फिर रोंदे क्यों हो? फरमाया मैनू मेरी मां दी याद थी आउंदी, मां याद आ रही। फरमाया सहाबा ज मेरा दिल कर दे काश मेरे हुजरे च मेरी मां आमिना बैठी हो गई, मैं इशा की नमाज पढ़दा होवां ते अचानक मेरी मां की आवाज आवे मुहम्मद मेरी गल सुन जा। फरमाया मैं मुहम्मद का दिल करदा मेरी अम्मी की आवाज आवे ते मैं रब की नमाज छड़ के अपनी मां की गल सुन के आवां। अज मामा रोंदियां ते बाप कुरलांदे, अद्धी रात वेले पुत्र घर आवे ते बाप पूछे ना किथों आए हैं। अज दे पुत्र इंज गोरी पा के बाप वाल वेखदे ने कि अगली रात बाप बेचारा पूछे ही ना किथों आए हैं। इस घर को आग लगी घर के चिराग से। पर जिस नबी दा तू कलमा पढ़िया ना उस नबी ने फरमाया कदे मैं मुहम्मद दी मां बुलावे ना, फरमाया मैं रब दी नमाज छड़ के ते मां दी गल सुन के आवां। मेरी मिल्लत दे नौजवानों, साडे सियालकोट दे अंदर ना एक तारीख च बहुत बड़े खतीब गुजरे, उन्हां दा नाम सी हजरत अल्लामा मौलाना मोहम्मद यूसुफ सियालकोटी रहमतुल्लाह अलैह। आप फरमाते सन जदों मैं जलसियां ते तकरीर कर जाना ना तो लोग इश्तिहारां ते मेरा नाम लिखते ने ते मेरे नाम दे नाल अलकाबात लिखते ने खतीब पाकिस्तान मुकर्रर शोला बयान आलिम नबील फाजिल जलील हजरत अल्लामा मौलाना हाफिज कारी मुफ्ती मोहम्मद यूसुफ सियालकोटी नक्शबंदी मुजद्ददी दामत बरकातुहुमुल आलिया। फरमाते लोग इन्ना मेरा लंबा नाम लिखते ने पर मेरे कलेजे ठंड नहीं पैंदी। पर जदों अद्धी रात वेले जलसा मुका के घर जावां ना ते जवान पुत्र सुते होंदे ते वडेरी जी मां जागदी होंदी। तुसी सर्दी के मौसम से जलसा सुनन आयो ना, रात 2 बजे तुसी घर पहुंचोगे ना ते वेखियो मां जागदी होवेगी, मावां जागदी होंदियां ते मावां नूं कोई पुत्रां दे बैल देवन दी लोड़ नहीं, दरवाजा खड़काण दी लोड़ नहीं। पुत्र आउण ते मां दी धड़कनां ही तेज हो जांदियां ने। मां दा अपने पुत्र नाल खूनी रिश्ता है ते रूहानी रिश्ता ऐसा होंदा है। आप फरमाते ने मां जागदी होंदी पुत्र सुते होंदे, मैं जाके अज दरवाजे ते हाथ ही रखना ते अंदरों मेरी मां की आवाज आउंदी है वे जूसबा आ गए। तुसी नहीं समझे, बाहर लोग हजरत साहब कहते ने, हुजूर कहते ने, अल्लामा साहब कहते ने, पर जिहड़ी घर च मां है ना वो अनपढ़ भी है, वो पेंडू भी है, वो सादी भी है, उन्होंने तलफुज ना यूसुफ कहना नहीं आता, उन्होंने यूसुफा कहना भी नहीं आता, पर प्यार ना कहती है जूसबा वे आ गए हैं। फरमाते सन अद्धी रात वेले होरे किहड़े प्यार ना जूसबा कहती है कलेजे ही ठंड पा देती है। तेन चीमा चट्ठा राजपूत राणा साहब जट साहब भट्ट साहब मलिक साहब चौधरी साहब कहने वाले जमाने च लखां भी होणगे, पर ओ जिहड़ा तेनों पप्पू ते मिठू कह के बां बुलांदी है ना, मां टुट गई तो रात नूं सराने च सिर दे के रोया करेगा। कोई उंज बुलावे जिवें अम्मी बुलांदी सी, कोई तो उंज प्यार करे जिवें मेरे अब्बू करदे सन, पर इन्हां वर्गा कोई होवे ते इन्हां वर्गा प्यार करे, इन्हां वर्गा कोई होवे ते इन्हां वर्गा बुलावे ना। टुर
ٹر جاواں تے پھر حسرت ہی رہ جاندیاں نے میرے کول چند دن پہلے ایک بڑے وڈیرے جے بابا جی بیٹھے میری عادت ہے میں پوچھیا میں کہ بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے 80 سال میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چ گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دتیاں کاراں بھی دتیاں رب دے بڑے فضل ہو گئے نے میں ویکھیا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی کو دل دی حسرت رہ گئی ہو کہنے لگے آسی صاحب کوئی حسرت نہیں میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو تے اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تو کوئی حسرت نہیں پر کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر جاواں تے میری ماں بیٹھی ہوئے پر کتھوں لے کے آواں ماں جیڑی آج میں گھر جاواں تے ماں میرا انتظار کر دی ہوئے میری ماں اندر بیٹھی ہوئے ماں ٹر جانتی حسرتا رہ جاندیاں کاش میری ماں ہوئے کاش میرے ابو ہوئے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے آئے اے ماں پہ مکی دے آئے ویر مرنے بیڑا بیلا اے باؤ مرے باؤ مرے تے محمد بساؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جہل نے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا کملی والے روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن کملی والے کعبے بھلوے کے روندے رہے نالے عرضاں کر دے رہے ربا دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے عرض کی تیالا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں انما اشکو بسی و حزنی الاللہ عرض کی تھی کعبے والے میں تینوں دکھڑے سناؤنے آیا ہوئی سارا دل کملی والے کعبے بھلوے کے روندے رہے ادھر شام دا بیلا ججا میر حمزہ شکار کر کے گرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرماتے نے رونی کیوں ہیں کہن لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پھر روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولیا جاکے ابو جہل دے سرے چے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے نہ لالے آؤ کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی نے رو کے چاچے دے بازو چھوڑا دیتے ہی فرمایا جھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے ماں زندائیاں دی انج نکرہ چکھلیاں بیکھے نہ رونداؤ آج کدے باپ زندائیاں داؤ لوگ یتیم سمجھ کے نہ مار دیں پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باغاں دے وچ ہریلے توتا پھر دا ڈالی ڈالی جنہ باغوں دے آئے مر جان مالی پھر رب اونا دا والی بھائی جنہ باغوں دے مر جان مالی پھر رب اونا دا والی جیڑا وہ جڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس ویڑے دے باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹوٹ جامن تے باغ اجڑ جاندے نے
میری ملت دے نوجوانوں بچہ اپنے باپ دی انگلی پھکڑ کے نا تے بازار چو گزر جائے تے بچے نے لگتا ہے جی میں سارے بازار دے کھلونا ہی میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے بچے نو کوئی جھڑک مارے تے بچہ پہلی گلے کردہ میں اپنے ابو نو دسانگا کیونکہ بچے نو اپنے باپ تے مان ہوتا ہے مان ہوتا ہے کہ میرے باپ نے میں نو ڈگن بھی نہیں دینا تے یتیم نو کوئی جھڑک مارے تے یتیم چپ کر جاندہ کیوں او کنو دسے ہو دا تے باپ ہی ٹر گئے زمانے دیاں ساریاں جھڑکاں یتیم کھا کے بھی چپ کر جاندے نے نبی کریم علیہ السلام نے مان و عظمتہ دیتیاں تے فرمایا الجنت تحت اقدام الامہات فرماتا جنت ماما دے قدمہ تھلے بھی پر جدو بابے دی باری آئی نا تو سکتے غور کیتا ہے ناروال والے ہو کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا کسی ناروال دی اچھی سوسائٹی لاہور دی اچھی سوسائٹی یا سیالکوٹ دی اچھی کسی ہاؤسنگ سوسائٹی دی اندر تے پینڈ دے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے دکل کروڑا روپے نے کیوں یہ دکل سیالکوٹ یا لاہور دی فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے تو جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کے نہیں امیر ہے کہ جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے زمین تے آسمان اکٹھے کریے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کر کے ویکھو کہ ایڈی امیر مائی جدے قدمہ تھلے جنت ہے او ساری زندگی روٹیاں ساڑھے ابو دیاں پکان دیئے کپڑے ساڑھے ابو دے دھوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے شوہر دے قدم بھی دباوے میں نے سچی دسیو ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے جدیاں ماں بھی نوکریاں کرے ماں دے قدمہ تھلے جنت پر سید عالم نے فرمایا باپ جنت دا درمیانی گیٹ مین گیٹ فرمایا اس گیٹ چو گزر کے ماں دے قدمہ والی جنت جانا ہی جی اے دروازہ ہی بند ہو گیا تے قدمہ والی جنت کے میں جانا ہی جی ماں دے قدمہ والی جنت جانا تے حضور نے فرمایا ابو والے بوے دا خیال رکھیں اسے بوے چو گزر کے جانا جنتیاں کو کندہ پھلان کے نہیں جانا دروازے چو گزرنا ہے دروازہ باپ ہے سال لکھا حاجی حج کر کے آئے لکھا کر کے آنگے اللہ سارے دے نصیبہ چ کرے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب لکھا روپیہ لگا کے حج کر کے آئیو اتھے گرمیاں پہاڑاں تے دوڑاں بھی لگا کے آئیو میں پچھلے سال حج تے گیا تے میں دیکھیا کہ اتھے حاجیاں دیا لاشاں گلیاں چ بکھریاں پر اپنی اکھاں نال ویکھیاں کچھ پیاس نہ مر گئے کچھ گرمی نہ مر گئے اتنا مشکل حج لوگا کیتا پر آن لگیا سعودی عرب والے کو سرٹیفکیٹ نہیں دیتا کوئی سند نہیں دیتی کوئی گارنٹی کارڈ نہیں دیتا کہ حاجی صاحب لکھاں روپے لگا کے آئے ہو بڑی محنت کر کے چلے ہو تہاڈا سرٹیفکیٹ ہے تہاڈی سند ہے کہ تسی حاجی صاحب ہو گئے ہو تہاڈا حج قبول ہے حاجی صاحب کہنے کہ کوئی گارنٹی نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے یہ مطلب ہے کہ کعبے حج کر کے بھی آ جائیں تیرے کو گارنٹی کوئی نہیں پر مدینے دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے رب تینوں ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب عطا کرے گا کعبے دے حج دی کوئی گارنٹی نہیں پر جب باپ دی واری آئی نا پہی عارف جی یہ نہیں فرمایا کہ جڑا سویرے اٹھ کے تے باپ نو خرچہ دے وے ابو دا حال پچھے قدم دباوے ابو دی جیب وچ خرچہ نہیں ایک اللہ بات دیا فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے وے ابو نو ویکھ کے متھے تیوڑی نہ پاوے اے نہ سمجھے میرا دنیا چ سب تو بڑا دشمن میرا باپ ہے نہیں ابو نو ویکھ کے نہ خوش ہوے کہ مسکرا دے وے فرمایا رب دے نامہ اعمال چ ایک قبول حج 2 عمریاں دا ثواب لکھ دے ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمانو 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے کریم نے فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے آج کتنے خوشبخت بیٹے نے کہ جنہوں نے اپنے والدین دے اشالے ثواب دے واسطے اس حسین محفل دا انعقاد کیتا یہ حق تے ادا نہیں کیتے جا سکتے
پر چلو کچھ نہ کچھ تے انہاں دے احساناں دے بدلے ادا کریے نا قیامت نو اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے انہاں نو حضور دے لوائے الحمد دے نیچے رب تعالیٰ جگہ نصیب فرما دے وے تے آج جڑے نوجوان میری ملت دے بیٹھے میرا دل کہ انہاں نو اسے بہانے میں عظمت والدین دے حوالے نہ کچھ سب کم چیزاں عرض کر جاواں گرامی قدر حضرات ایک نوجوان ایک دے نبی کریم دی بارگاہ جایا توجہ نوجوان کھڑا ہو گیا تے کہہ لگا یا رسول اللہ میں تواڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا میرے کریم نے فرمایا جی بیٹا بولو کدا مقدمہ کدی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا رسول کریم نے دیکھا کہ میری عدالت وچ باپ دی شکایت میں تے انہاں نوں باپ دی عظمتاں سکھاون آیا سا ادب سکھان آیا سا نبی کریم نے فرمایا بیٹا بولو کی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ میں وڈا ہو گیا جوان ہو گیا میں بال بچے والا یا رسول اللہ میں جدو کمائی کر کے لے ہونا تے میرے ابو جی میری کمائی چکو جو پیسے لے لیندے نے تے میں اولاد پالا کہ ماں پہ پالا حضور نے فرما کی چاہنا ہے انہیں عرض کی تھی میرے ابو نو بلاؤ تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مگیا کرے اور نبی کریم علیہ السلام صحابہ نو فرما صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے ایک صحابی نے عرض کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہاں دا گاؤں ہے انہاں دے باپ بڑے وڈیرے جیتے میں جانا حضور نے فرمایا جاؤ بابے نو بلا کے لے آؤ صحابی رسول کے جا کے دروازہ کھڑکایا وڈیرا یا بابا باہر آیا جدی کمر جھکیے لاٹھی ٹیک دے پسینہ پہ وگے آکے پوچھ دا آن والے تو کون ہے فرمایا میں مدینہ تو آیا نبی کریم نے بھیجے تے بابا جی تو انہوں کملی والے مدینہ پہ بلان دے اس گاؤں دا نا کیے جی دودھے دودھے والی ناروال والے ہو اے عمرے دا ٹکٹ نکلے نا مافلے تو سا ویکھے ہو جدہ نکل دا روندہ ہے رات میں دو تقریرہ کی تھی تو اوتھے نا عمرے دے 2 ٹکٹ سان تے او جدہ ٹکٹ نکلیا نا پرسوں میں حاصل پور سان تے اوتھے ایک بچے دا نوجوان دا عمرے دا ٹکٹ نکلیا او دا وڈیرا جب باپ میرے سامنے کھڑا جدو کمرے چاہے تے میں اس بچے نو آکھیا بھائی تنو مبارک ہوئے او کہہ لگا سی صاحب میں نہیں جانا میں اپنے ابو جی نو بھیجنا تو باپ رون لگ پیا تو کہہ لگا سی صاحب دیکھو میں نے حضور نے بلایا سچی دسیو 15ویں صدی دے اندر 1500 سال بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں حضور نے بلایا تو انہوں چاہ چڑھ دینے تو جدہ دروازہ کھڑکا کے کسی آکھیا ہوئے چلو بابا تینوں مدینے کملی والے پہ بلا دینے اس بابے نو کنے کو چاہ چڑھے ہونگے پنجابی سیال کوٹی تے نارو والدی زبان چاکھاں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹور پہ نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے مل دا جی انہیں منوں بلایا جی بابا ٹوڑیا مدینے دی گلیاں چایا اساں ویکھے گلیاں سجنہ دے گلیاں محلے ولی غوث بیٹھے نے رامانو ملے بابا آیا تے مسجد نبی دی چوکھر پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ میرے نبی نے وعلیکم السلام کہہ کے بابے نو بلایا تے بابا قریب آکے بیٹھ گیا کہنے لگا کملی والے انہوں راما تو صدقے جتو تیرا پیغام گیا سونا میں حاضر ہاں یا رسول اللہ میں نے کیوں بلایا جے حکم ہوئے ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنے اور نبی کریم نے اس نوجوان والی اشارہ کیتا حضور نے فرمایا بابا جی اے نوجوان کون ہے وڈیرے جو باپ نے پتر دے چہرے والے ویکھیا تے بڑا خوش ہو کے کہنے لگا یا رسول اللہ اے میری جان ہے اے میری جان ہے نبی کریم نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا اج نے تیری شکایت محمد کی عدالت چ لگا دیتی تیرا مقدمہ پیش کر دیتا ہے بابے دی ہائیں نکل گئیاں تے بابا زاروں کی تار رو پیا حدیث کے پاک چاہتا جب بابے تے نبی پاک دے درمیانے مکالمہ ہو رہا ہے اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا مقدمہ بعد چو سنے ہو بابا جدو اپنے گھروں نکلے نا تو اڈی بارگاہ چون لئی انہیں رستے آؤں دے اپنے دل کوئی عربی دے شیر پڑے نے اپنے پتر دے غم دے دکھڑے دے اس بابے کو وہ شیر سنا اور نبی کریم نے فرمایا بابا جی سنے اپنے پتر دے غم میں تو ساں کوئی شیر پڑے نے وہ تے سناؤ بابا کہنے لگا کملی والے تو واقعی سچا نبی ہیں وہ شیر تے جو میرے کنہ نے بھی نہیں سنے وہ دکھڑے تے میں دل چی رکھے نے سونے انہوں دی بھی خبر ہو گئی رسول کریم نے فرمایا بابا وہ شیر سنو نوجوانوں سبابے نے عربی دے شیرہ جو دکھڑا سنایا دکھیے دی گل دکھیے جانے سکھیے نکی خبران او پنجابی چودہ اسام جا ترجمہ عرض کرا بابے نے عرض کی دی کملی والے جدو میں جبانے ہویا
میری شادی ہوگی ہر نوجوان دی طرح میں دعاواں کردا رہا ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضاں کردا رہا کعبے والے مینوں پتر دے عرض کیتی یا اللہ مینوں میرا وارث دے یا اللہ بڑے پیدا سایا را دے ادھی رات ویلے کعبے دے پردے پھڑ کے روندا رہا پتر منگدا رہا عرض کردا رہا یا اللہ مینوں میری دولت دا وارث دے یا اللہ بڑے پیدا سہارا عطا کر دے میاں صاحب فرماندے نے سکھ پتراں دی ڈاڈی ہوندی اے سکھ پتراں دی اوے ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے نبیاں بھی منگے کر کرے عذر بہانے عرض کی تھی کملی والے ادھی رات ویلے دعاواں کردا رہا اللہ نے میں پتر دے دیتا سونیا جڑے ویلے نہ پہلی باری گودی چٹا کے میں بیکھے ایک کملی والے ہوندیا میری جان بن گیا سونیا ساری رات خوشی کے دے سرانے بے کے گزاردا رہا کملی والی اے ہسدا سی میں ہسدا سا اے روندا سی میں روندا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہا اپنے لباں چ لقمے نکال کے دے منہ چ ڈالدا رہا اے مکے دیاں پہاڑیاں گواہ نے اے عرب دیاں پہاڑیاں گواہ نے سارا دن انہاں موڈیاں تے چکے سیراں کراندا رہا عرض کیتی کملی والی اے جو جوان ہوندا گیا میریاں صدراں جوان ہوندیاں گئیاں عرض کیتی سونیا ویلا بھی آ گیا اے دے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے ایدی کمر سیدھی ہوگی میری کمر جھک گئی ایدے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی آج جو بیلا آ گیا ہے میرا پتر جوان ہو کے میرے نبی نو میریاں شکایتاں کر دائے بابا نالے روئی جا رہے ہیں میرے نبی دیاں کچی اتھروی آ گئے صحابہ بھی بابے دی داستان سن کے روئی جا رہے عرض کردہ کملی والے آؤ تفو میرا پتر کی کہندہ ہے فرمایا بابا تیرا پتر کہندہ میں جوان ہو گیا بچیاں والا ماؤ میرے بابے نو کہو میرے کلوں بابا نہیں پلے آ جاندہ میرے بابے نو کہو پیسے نام گیا کریں بابے دیاں چیخاں نکل گئیاں رو کے کہن لگا کملی والی آؤ اے میریاں کمائیاں کھاؤں کے پلن والوں اے دے تو کمائی جو میرے حصے مکے گئے نہیں عرض کردہ کملی والی آؤ سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا بھوبے آ جان خالی نہ بھیجیا آ جائیں کملی والی آؤ میں بڑے رہے ہو گیا تھیاں ملنے ہوں دیاں نے میریاں بہنوں منوں ملنے ہوں دیاں نے کملی والے آؤ کمان جو کبھی نہیں رہا سونیا ہاتھ کم دینے کمر جھک گئی ہے سونیا میں بیٹیاں نو خالی کی میں بیج دے ماؤ ساری زندگی بڑھدا رہے ہوں کملی والے آؤ نے کمان جو کا نہیں رہا کملی والے آؤ یہ دیکھنو تھوڑے پیسے لے کے اپنی ادھیاں نو دے دینا یہ دیاں پھوپیاں ملنو دیاں نہیں سونیا جدو پینا ٹر دیاں نے کچھ دے کے بیجنا ہو کملی والے آؤ جے تسی آخ دے ہو آج تو بعد میں دے کلوں کچھ نہیں لواں گا میرے آقا نے بیکھیا بابا روندہ ہی ٹر پہ آؤ میرے نبی اپنی جگہ بھی اٹھ کے سنو جبان دے قریب آئی رحمت عالم نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والی آؤ فرمایا محمد فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اس بابے دائیں تیری کمائی بھی بابے دی فرمایا سن باپ دی ایسی کہتا کرنے والے آئی محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دا نا تیری کمائی بھی تیرے باپ دی ہے تو
کون ہوئے باپ نو اپنی کمائیاں چو حصے دین والا فرمایا تو تے آپ باپ دا حصہ ہے یارو جڑا سعودی عرب دے 17ویں منزل تے جا کے گرمیاں دی دوپہر نو بابا دہاڑی لگاندا ہے وہ اس واسطے لگاندا ہے کہ میرا پتر جڑا میٹرک دے پیپر پاکستان دیندا ہے وہ گرمی چ نہ پڑے وہ اسی والے ٹھنڈے کمرے چ پڑے میرے پتر نو کدھر گرمی نہ لگ جائے تے پتر پڑھ لکھے جوان ہو کے کہندا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے میرے لئے کیتا اس ویلے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے کہ پترا تیرے پیچھے تے میں اپنی جوانی قربان کر چھڑی تیرے پیچھے تے میں اپنی زندگی دیاں ساریاں لذتاں ختم کر دیتیاں تو میں نو پوچھنا میں تیرے لئے کیتا کی ہے میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چمیا کر میں ممبر رسول تے بہ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ماں دے قدمہ دا بوسا لے اپنے ابو دے ہاتھاں دا بوسا لے زمانے چ کانڈ کوئی نہ لا سکے گا اے تسی انہیں بابے انہیں فقیر انہیں درویش تے ولی ویکھے زندگی چو سونے پر کدے غور کر کے بیکھا جی اے ہر محفل چ کنارہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ پاک پتن جا کے بابے فرید نو پوچھو بابا فرید ولی تے زمانے چ انہیں نے پر نارے تیرے کیوں لگ دے تے قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے ماں دا او ماں جنہیں بچپن چاکیا فریدہ نماز پڑھیا کر آکھیا میں نماز پڑھیے کی مل دے آکھیا پتر نماز پڑھیے تے رب شکر دے دے ماں نو پتہ سی انہوں شکر بڑی پسند ہے مٹھا پسند ہے اذان دی آواز آئی تے آکھیا میں نماز پڑھیے امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں امی نے شکر دی پوری بنا کے نا مسلح دے نیچے رکھی جدو سلام پھیریا تے آکھیا امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے مسلح چکیا شکر کھا دی لطف آیا اگلی اذان دی آواز آئی آکھیا امی نماز پڑھیے امی نے فرما بیٹا تو وضو کر انہیں وضو کیتا تے ماں نے مسلح تھلے شکر دی پوری رکھ دیتی اس ماں تو صدقے نہ جائیے اور جنہیں شکر دیاں پڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا جدو پکے نمازی ہوگے نا پکے نمازی پکے رمضان شریف آن والے نا تے وکھو جتیاں دی جگہ تک نمازی ہونا نا پر جس دن عید نماز دے ویلا ہونا نا تے عید پڑی جانی ہے تے ظہر پڑی جانی ہے تے ظہر ویلے اوہی 4-5 نمازی ہونا نا تے او جڑے جتیاں تک سن پھر او کیڑے سن ایدہ مطلب پکے نہیں سن پکے نہیں سن اور ساڑھے ایک بزرگ فرمان دے سن آسی صاحب ساڑھے زمانے جو مسجدہ کچیاں ہوگیاں سن تے نمازی بڑے پکے ہوندے سن ہن مسجدہ پکیاں ہوگیاں تے نمازی کچے ہو گئے مسجد مرسی خواہ ہیں کہ نمازی نہ رہے جب تو بابا فرید پکے نمازی ہو گئے تھے کہ دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے نہ تے نماز پڑھن لگے امی بے کے فرمایا وے فرید وے پتر مسلح بچھان لگے وے وضو تے کر لے عرض کی تھی امی وضو بارو کر کے آئے ہیں انہا کہہ کہتے فرید نے نماز نیت کر لی تھے اندر ماں نے بھی مسلح بچھا لیا اما سجدے چرو کے کہنے لگی یا اللہ جماع دی عزت رہ جماع دی لاج رکھنی اجے شکر نہ ملی یا اللہ ماں دا راد کھل جائے گا اج شکر نہ ملی کدرے فرید دا دل نہ ٹوٹ جائے میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے اما نے سجدے چرو کی عرضہ کی دیا یا اللہ جماع دی لاج رکھنی یا اللہ میرے پتر دا دل نہ توڑی اما نے سجدے چرو درد نہ دعا کی تھی ادھر فرید نے نماز پڑھ کے مسلح چکیا دیکھیا نیچے شکر دا دریا پیا چل دائے آواز دے کے کہنے لگے اماں جی آنکھی ہے اماں نے دوڑ کیا کہ ویکھیا شکر دا دریا پیا چل دائے اماں سینے لا کے متھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہیں اجے انہاں رکھی ہے سائیاں آپ رکھیے پتہ لگیا پاویں بابا فرید ہی ہوئے پر پیچھے دعاواں ماں دی گئی ہیں میں ایک دی گل کی تھی بڑا وقت درکار ہے آؤ میں تانوں آخری گل تے بس او دے چے میں سارا لوبے لباب عرض کر دے وہاں نبی کریم جدو ہجرت کر کے مدینہ شریف آئے نا اثر دی نماز دا بیلا ہویا تے نبی کریم نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے
مدینہ تو باہر آکے نبی پاک نے مشرق وال چہرہ انور کیتا تے اپنے سینے دے کپڑا ہٹا کے نا تے لمبے لمبے سانس لے صحابہ ویکھ دے رہے اگلے دن پھر انج ہویا اگلے دن پھر انج ہویا تیسرے دن حضرت عمر فاروق نے پوچھا یا رسول اللہ ادھر کیے میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چے ایک محمد دا دیوانہ وسد ہے اتھے آکے کھلوان تے منو رحمان دی خوشبو آندی سادہ پنجابی تا ترجمہ کران تے فرمایا اتھے آکے کھلوان تے عاشقاں والو ٹھنڈیاں ہواواں دیاں نے اسے واسطے علامہ اقبال نے فرماسی میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے اے جڑا پاکستان ہے نا یہ مدینہ تو مشرق والی جانب ہے علامہ اقبال فرماتے نہیں جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں سن نا میرا وطن ہوئی ہے آئی پاکستان ہے جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں کون ہے بالی کو پوچھیا یا رسول اللہ پتر تے اساں قربان کر چھڑے تے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو عرض کیتی کون ہے سونیا کون ہے بالی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے اوتے دن روزے چ گزر دینے اونٹ چار دیار دی سنت ادا ہو جائے عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ اوتے جسم تے برستی بیماری آ گئی انہیں عرض کیتی یا اللہ میں شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ جد لوگ روندے نے او حسدہ ہوئے جد لوگ حسدے نے او روندہ ہوئے عرض کیتی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندہ کوئی نہیں آسمان دیاں گلیاں چا فرشتے گلائیوں دیاں کر دینے عرض کیتی کملی والی آئی ایڈا یاشق مدینے کیوں نہیں آؤں میرے آقا نے فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لکے ماں دیاں خدمتہ پیا کر دائے عرض کیتی سونے آؤ دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کیتی کملی والیا تسی کدے یمن نہیں گئے او کدے مدینے نہیں آیا ایک ایک نشانی گن کے جی میں دس دے ہو فرمایا صحابہ اون والی امت نو دسنا جانا ہو اے نہ سمجھے آج نبی نو ساڑھا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے ادھر میرے آقا دا ذکر چھیڑ کے بیٹھے نہیں ادھر شام ویلے چادرت ویسے کرنی شام نہیں اونٹ چار کے گھرے آندے نے اپنی ماں دے قدم چم کے کہندے نے اماں اجازت دے میں مدینے نبی وے خواؤں اماں نے رو دے کہنا وے پترہ نہ جاویں دے میں تیری ماں مر جاواگی میں نو سنبھالن والا بھی کوئی نہیں ایسا ماں دا فرما بردار رو دی چپ کر جانا ہے ایک دن اونٹ چار کیا ایک قدم چم کے روئی جا رہے عرض کیتی اماں اج مدینے لگیا کلے جا پھٹ جائے گا اماں سنے ابو بکر ہر بلے یار دی دید کر دینے عمر ہر بلے یار دی گلہ سن دینے عثمان تے علی ہر بلے یار دے کول بین دینے عرض کیتی اماں اجازت دے دے نبی بے خواؤں آگے تینوں بھی دسا گاؤں سارا جگ بناؤنا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے فرمایا رو نہ جاؤ نبی بے خیاؤ خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنے آئے چار پیر مدینے جاندیاں لگ دینے چار پیروں دیاں لگ دینے تے اٹھاں پیروں دا بیلا دینی دوڑ دا جامی دوڑ دا یامی یہ نبی مل پہ دے بے خیامی ناؤ ملے تے اڑی کی ناؤ دے دیان رکھی پچھے ماں پہ اڑی کا کر دیا نوجوانوں نے ٹھنڈے پانی دا گڑا پریا ماں دے سرانے رکھے آؤ انہیں کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ٹورن لگے ماں دے قدم چھم کے روئی جا رہے عرض کیتی اماں دعا کری کملی والا گھر میں لے جاوے ادھر خواجہ ویسے کرنی یمن تو دوڑ پہ ادھر مدینے امایا جا فرما دیا نبی کریم حجرے چو نکل گئے دروازے چ جا کے مڑ کے فرمایا یا شاؤ میں ذرا باہر چلے آؤں
میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دیویں او میں نو بیکھنے آ رہا ہے میں بھی انہوں بیکھنا ہے اما عائشہ فرما دیا نے کملی والے باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے دوڑ کے پیروں کی چھالے بہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دھوڑ پہ گئی نالے مدینے والے دوڑ دی آ رہے نالے اردہ کر دے آ رہے کملی والی آ تیرا وینس پہ آیاں آئی ٹوڑے نبی پاک دے حجرے دے بارے آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما عائشہ فرما